سسر۔ وسیم صاحب، آہ تہاڈے آؤن the time اے؟ تہانوں 10 وجے the time دتا سی، اتوں ویکھ لو 12 وج گئے نیں۔ چاچو، پاپا نا گھر کپڑے دھوندے سی تے نا تد لیٹ ہو گئے۔ مینوں پہلے ای پتا سی، ایہہ ہے ای رن مرید اے، شکلوں ای رن مرید جاپدا اے۔ ایہہ ویکھ، ویاہ کرایا اے، بڈھی دی کی مجال اے، بول وی جائے۔ پورا رعب اے میرا۔ تہاڈی وجہ نال ای بدنام آں۔ پاپا، ماما دا آن the time J, فٹافٹ چاہ بنا دو۔ ماما دے آؤن the time ہویا تے فیر کی ہو گیا؟ پتا جے نا، ماما فیر ویپراں نال کٹدی اے۔ ایہناں کاہدی بحث شروع کیتی؟ اچھا، میں پچھنا ایہناں۔ اچھا، لوکاں نوں دیاں متاں تے آپ کھاواں لتاں۔ او کاہدی بحث شروع کیتی جے؟ کوئی نہیں ابا جی، تسی بہوو ایتھے۔ چاچا کرم دین، ایہہ مینوں آہندے ای رن مرید، تے آپ میرے توں وڈا رن مرید ای۔ ویپراں نال کھاندا ای۔ چاچو، تسی کیوں لڑدے پئے او؟ دادا ابو تے آپ تار اوپر کتوں تے آئے۔ او ماما، تسی مینوں آہندے او رن مرید، آپ تاں تسی خاندانی رن مرید او۔